ابو جہل پکی بات ہے ابو جہل بیٹھا پہاڑی دی چوٹی تے بیٹھے روندا اب توجہ پہاڑی دی چوٹی تے بیٹھے روندا پریشان بیٹھے ایک مئیل گزری ہے مئی نے تے مئی دے ہاتھ وچ کپڑا اب توجہ ہے اچا جا سبحان اللہ اچھا مئی دے ہاتھ وچ کیبل کپڑا اے کپڑے لپیٹی ودی بال کپڑے دے لپیٹی ودی بال تے ابو جہل بیٹھا پہاڑی دی چوٹی تے روندا تے مئی میں دیکھتے ا دی ابو جہل کو میاں خیر تے ہی اج منہ کیوں لٹکائی بیٹھے آخر لگا بھائی بی بی اپنا کام کر وہاں کہ مویا دا ساتھ صحیح سردار جو ہیں آخر کہیں منہ کہاں نہیں سردار جو ہیں آخر کیا رول ہے منہ کیوں لٹکائی بیٹھے غور کر منہ کیوں لٹکائی بیٹھے آخر لگا بی بی گال ہے جنن دا پاک نبی دنیا تے آئے این نبوت اعلان کیتے لوگ اندے خدا کو ہک پہ منے نن میرے خدا میرے بت گندیاں نالیں تے رول توجہ ہے میرے خدا میرے بت گندیا نالے رول دے پن انہاں کو کوئی پوچھدا نہیں ہی سانگے پریشان بیٹھا میرے بتاں دے گبن سی میا کہے مرنے میں تے سمجھم کوئی بڑا ماتم تھی گئے ایہا گال ہے ایہا گال غور کر ایہا گال ہے وا کن لگا ہاں بی بی ایہا گال ہے میا کن لگی پریشان نہ تھی فکر نہ کر تیری پریشانی دا حل میں لبھائیاں آکھن لگا کیا حال لبھائیے مئی میں قبلہ کپڑے تے بال لپیٹی ودی آئی آکھن لگی ابو جہل کو ابو جہل پتہ تے کو کہنی دھیے یا پتر میں تو دیکھو جے کوئی سڈانا وے تے چپ کر تے لگے گی کرو اللہ سلامت رکھے میں تو دیکھو ابا قبلہ غور کرے سو پیچھے اوکھن لگی ابو جہل کو پتہ تے کو کہنی دھیے یا پترے اے بیٹا ہے یا بیٹی ہے کوئی نہیں جاندا کہیں کو پتہ نہیں دیون والا رب جان دے یا جامن والی میں ماں جانیاں میں اج ویندی پیاں ہوں پاک نبی دے دربار توجہ کر ایمان تے کر میں ویندی پیاں ہوں پاک نبی دے دربار میں بندے کرنیاں سوال اگر نبی ہے سچا غور کر اگر میرے سوال دا جواب دیندے صحیح تے ہے اللہ دا سچا رسول اگر میرے سوال دا جواب صحیح نہیں دینا تول جادوگر قبلہ تو پتہ لگ رہے عرب دیاں اس وقت دیاں عورتاں دا عقیدہ اوئی منے نہن جڑا نبی ہوندے غیب جان دے اچا اچا تاں سبحان اللہ جڑا نبی ہوندے غیب جان ابو جہل پیا دے بی بی ایویں کر اے بالے مت رو پوے نبی آواز کو پہچان کے چڈ ساوے اینے کری کو شراب دی گھٹی پلا میں آکھن لگی نا نا شراب مہنگی ہے میں نہیں پلیں دی ایندا مطلب ہے کون والے شراب مہنگی آئی ڈاکٹر صاحب کون والے بھی مہنگی آئی لیکن ہمت تاجے لوگاں دی جتنی مہنگی پیتی وے ہمت تا دیکھو نا سی ہمت تا انہیں لوگے دیئے جتنی مہنگی ہے پیتی وے نن پیتی وے نن ولدی کی وے نن دی کی این وینن وال پتہ وال موت پر سامنے قبلہ موت سامنے بڑے بڑے عزت دار لوگ دیکھن پچھلے جہاڑے ملتان میں زہریلی شراب پیتی بندے کتنے ہلاکتا تھے عزت دار لوگ مول کئی ودے اندر سامنا گوارا نن کرن جو میرا پتر ہے بے ایمانا بے مرے مرتا ہی ہے تا کہ چنگی موت مر ایک شراب پیتے مویو بھائی اکھ لگی میں نہیں پی لیندی اے مہنگی ہے اوہاں کے والی میں کر مری بھانگ دی گھٹی بچی پی ہے جا پیلا انہیں مطلب ہے روندہ ہی بیٹا بھانگ ہی پینا اللہ ہوتا صحیح آج کا لوگ یہ جہنے صحیح تازی رگڑی تازہ گھوٹا پیتا تو ایک بیٹا ابا ہولو لکھی لے کرو میرا سونا آہ ایک بیٹا کبلا تازی رگے تے پیتے تے ایک لنگیا منکر اون پوچھا وے تو ملنگ گئی اون کہ ہاں میں ملنگا اون کہ اچھا علی دا ملنگ کہ ہاں میں علی دا ملنگ اون کہ علی پاک اسد علی پاک آمن اگر تو ملنگ گئی علی سیندا ساڈ ول اون واق آ تے میرا گوڈا تروڑن اون کہ اچھا اے گال ہے او بیٹھا نشے چ دھوت تھیا اندر کمرے چ پیا کے تے من دے چاتی اے او جنرا رگڑے نوں کو کیا دھن اچھا چلو ماشاءاللہ میں صرف دیکھنا چاہنا جو تاکو پتہ تہے نا
اچھا قبلہ او جو چاہتے تے آ تے بلا تے مارے سنا ٹکا دے تے امن کے دی لت بھن سچو سو اوہاں کے وے مرنے تے کو میں کہ پیر علی کو آکھ میری لت بھنے اوہاں کے بدبختاں اندر گیاں مولا علی بیٹھن میں انتحال لیتے منا فرمائے چھوٹے موٹے کام آپ بھگتا ہے اگر کوئی وڈا ہوئے تا والا غور کرو مئی جملہ علی آدی دسا مری جھولی دے اندر دھیے یا پترے بیٹا یا بیٹی ہے لڑکا یا لڑکی ہے تیرے میرے پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام تبسم فرمائے حضور مسکرائیں مسکرا دے میرے پاک نبی فرمائے بی بی میں کنو کا پوچھ دیے اپنے 14 دین دے پتر دے منہ نو کپڑا لہا ہی دے کنو چا پوچھ جو میں محمد نبی ہاں یا جادو کر رہا ہوں کتنے دین دا اچھا بولو کتنے دی فرمائے فرمائے بی بی میں کنوں کیا پوچھ دیئے اپنے 14 دین دے پتر دے مونو پلہ لہاو ہی دے کنوں پوچھ میں محمد نبی ہاں یا جادو کر رہا ہوں او میں دی واللہ العظیم جلے میں اپنے 14 دین دے پتر دے مونو کپڑا لہائے قبلہ 14 دین دا بالا معصوم بچہ ہاؤ میں دی میں پتر دے مونو پلہ لہائے بال کو کرنا جو لائے میرا 14 دین دا بال پاک محمد کلمہ پڑھ کے گوئی پیا دیں دا کلمہ پڑھ کے گوئی پیا دینا نبی دے غلام اے او رسول آئے میرے نبی فرمائے اور تیرا حضور ایک آخری بات توجہ فرماؤ میرے پاک نبی کریم علیہ السلام چل دے طائف دے اندر آئین اعلان نبوت دو بعد طائف دے اندر آئین میرے رسول آتے طائف دے لوگوں کو فرمائے او لوگو میں اللہ دا نبی آؤں او کو رب منو میں کو محمد منو او کو خالق منو میں کو مخلوق منو او کو طالب منو میں کو مطلوب منو او کو رازق منو میں توجہ میں دوں کو رازق منو میں کو مرزوق منو او کو مالک منو میں کو مملوک منو او کو دیون والا منو میں کو گھنن والا منو او کو عطا کرن والا منو میں کو تقسیم کرن والا منو او کو بناون والا منو میں کو بنن والا منو او کو دیون والا منو میں کو گھنن والا منو میرا رسول فرمائے دے او کو جہان بناون والا منو میں کو جہان وسامن والا منو او کو درخت بناون والا منو میں کو درختاں کو ٹڑواون والا منو ان کو دھکاون والا منو او کو پتھر پہاڑ بناون والا منو میں کو پتھرا کو کلمہ پڑھاون والا منو میرا نبی فرمائے دے او کو چاند اون کو چاندر بناون والا منو میں کو چاندر کو ڈو ٹکڑے فرماون والا منو میرا نبی فرمائے دے اون کو سج لہاون والا منو میں کو لتھے کو ملاون والا منو مکو دی گل مو کو میرا نبی فرمائے دے اون کو دب منو میں کو محمد منو او کو خدا منو میں کو مصطفی منو مکو دی گل مو کو میرا نبی فرمائے دے اون کو رب العالمین منو میں کو رحمت للعالمین منو انہاں بے ایمان قبلہ پتھر جائیں روڑے جائیں میرے نبی کو پتھر مارنے ہروگی دے نے نبی اگوں اگوں اے بے ایمان روڑے آندے مرے نے پتھراں دے مرے نے میرے نبی دا سینہ مبارک زخمی آ بدن زخمی آ پیشانی جو خون ائی بدن جو خون ائی ابا میں تو دیکھ نہ لائے نے تر خون نال بھریج گئی ائی رسول کریم چل دے ایک مقام دے آ تے بہ گن اللہ فرمائے جبرائیل ونج میرے محبوب کو سلام دے سلام تو بعد اک سونا
بےمانا جنا ترے تے پتھرا دا می وسائے محبوبا جنا ترا بدن زخمی کیتے ماہیا میٹھیا مدنیا عربیا مکیا مدنیا فرمایا سونیا ماہیا مدنیا عربیا